جی، اعجاز ساڈے کول موجود ہے، سیر ہے، ڈھولا بڑا پکا پیڈا، طرز پکی پیڈی۔ اعجاز، شوق کیویں لگا ڈھولیاں دا؟ ایہہ بس جی، میں چھوٹا جیہا ہم، اس وجہ نال مینوں شوق لگ گئی۔ کینوں ویکھ کے دل کیتا؟ جی، اوتھے ہک دو واری نا ایہہ سیر آیا تے مینوں پوری انہاں دی سمجھ کائے نہ آندی۔ ہک راتی میں ہم توں نال وگ گم، انہاں ہک ادھا فقرہ آکھیا، ہاں۔ اوندی مینوں سمجھ آ گئی۔ میں ڈنگراں نال چھڑدا ہم۔ ہاں۔ او جھٹ پچھوں میں کناں چ انگلی چا گھتاں، ترے چار دفعہ او ہک فقرہ آکھ چھڈا۔ کیہڑا فقرہ؟ او جی، اس ٹائم ڈھولا ظفر باہر آندا اے، اوندے وچ کناں دے سوہنے لگدے، کنی والے تھیندے نہیں۔ اے میں آکھ چھڈا۔ واہ، واہ، واہ۔ ظفر بہار دا کوئی ڈھولا پتہ ہے؟ جی ہاں، او اس ٹائم میں ڈھولا پکایا تے اگاں مینوں شوق لگ گیا۔ اس توں ماشاءاللہ میں نا مہینے دے وچ ہک دو پروگرام آ جاندے۔ تے شکر اوندی ذات پاک دا تے۔ نہیں تے استاد مڑ کیویں نہ پئے ہوئے؟ استاد میں جی، او اتھے ساڈے کولوں پروگرام ہوئے ہک دو اکٹھے۔ انہاں نال میں گل بات کیتی، میں کہیا مینوں جی ڈھولیاں دا شوق ہے۔ انہاں آکھیا تسی آ جاؤ، تے اس توں میں مڑ اتھے کول وگ گیا۔ کی کرنا پوندا ہے ڈھولے دے سیر، کسے دا شاگرد ہون لگیاں کیویں جانا پوندا ہے، کی کچھ رہنی، تسی کیویں گئے ہے مثلاً استاد دے شاگرد ہون واسطے؟ او جی میرے نال اتھے ہک چھوہر میرا بیلی ہے رجوکا، اونوں میں نال لے کے، وڈا بھائی گیا سی تے اونوں میں اوتھوں میں چھوڑ آیا۔ یعنی کہ میں مہینہ ڈیڑھ گھتیا، مڑ آ گیا، مڑ استاد میرے کول آئے اتھے جی۔ نہیں، پہلی وار جدوں گئے آئے؟ جی ہاں۔ استاداں دے جا کے کیویں شاگرد، مثلاً کی پر طریقہ کی آئی؟ طریقہ جی، او انہاں دے سلام شلام دتا، انہاں دے گوڈی لگے آسے جی۔ بھئی اسی تہاڈے پتر بننا چاہندے ہاں۔ تے سانوں شوق ہے جی۔ انہاں آکھیا جی کوئی گڑ مٹھیائی، جیویں مٹھا ونڈنا ساڈے کول ہوندا ہے، کوئی ایہو جہی چیزاں؟ یا کوئی ڈبہ مٹھیائی دا لے گیا سے۔ ہاں۔ کپڑے دا سوٹ، مڑ او ساڈے کول آیا جی۔ انہاں دی دعوت شعوت پکائی۔ تے اس وجہ نال او مڑ استاد نال باقاعدہ دسیندے ہن بھئی اتھوں اتاں چا، اتھوں تھلے آ۔ جی، جی، ایویں گل ہے۔ انہاں پکوایا وی ڈھولے؟ جی ہاں، پکوایا نے۔ تے نال انگل توں نپ کے ٹرایا وی انہاں؟ جی، جی۔ بڑی چنگی گل ہے جی۔ شاگرد کسے دا وی جدوں ہوندا، ساڈے کول ریت روایت ہوندی، بعض اوقات لوگ پگڑیاں شگڑیاں لے جاندے نال، کوئی تھال۔ ہن تاں مڑ سوکھا آ گیا نا، بیکری توں نپیا تاں اگاں نکل گیا۔ اگے ہوندیاں ہن پنجیریاں بنا کے، باقاعدہ چیزاں بنا کے نال لے جانے، استاد دی خدمت وچ پیش کرنیاں، اور اس واسطے فخر لوگ محسوس کردے ہن کہ اسی کس استاد دے شاگرد بن گئے ہاں جی۔ کٹ کے ہن دوبارہ۔